السلام علیکم۔ اللہ تعالیٰ دی ذات دے نال آپدا رشتہ مضبوط رکھ کے گنڈھ لا۔ گنڈھن دا اکو ای طریقہ، رات جس ویلے ڈھل جاوے، اٹھ، غسل کر، وضو کر، سوہنے کپڑے پا، خوشبو لا، مصلا ڈاہ لا، اوہدے اتے چڑھ کے اوہدے ناں دی نیت لا۔ اک اک چھوٹے توں چھوٹا لے کے وڈے توں وڈا تیرے ذہن چ سارے گناہواں the list بنی ہوئی آ، اوہنوں اک اک دسی جا، اوہدے کولوں معافیاں منگی جا۔ اوہ ذات تینوں معاف کرے گی۔ اوہ بہت غفور و رحیم ذات آ۔ اوہ تیرے تے رزق دے دروازے کھول دے گی، رحمتاں دے دروازے کھول دے گی۔ تیری صحت دے، تیرے بچیاں دی صحت دے، تیرے والدین دی صحت دے، تیرے والدین دی مغفرت دے دروازے کھول دے گی۔ مصلے اتے چڑھ کے اوہدے کول منگی جا، روئی جا، سجدے کیتی جا، منگی جا، روئی جا، سجدے کیتی جا۔ اودھروں پوہ پھٹ پے گی، اودھروں تیرے بختاں آلے سوہنے تے سنکھے درخت دیاں کنبلاں پھٹن لگ پین گیاں۔ اور اوہ ذات تینوں ایسے ایسے، اوس تیرے بختاں دے درخت تے ایسے ایسے پھل لائے گا کہ تیریاں زندگی دیاں ساریاں ضرورتاں، روزی، رزق، بچے، بچیاں دی تربیت، والدین دی صحت، ایہہ سارے دروازے اوہ اک اک کر کے کھول دے گی۔ توں اوہدے ول نوں ٹر کے تاں دیکھ۔ اوہ تاں واجاں ماردی اوہ ذات، اوہ تاں ساری رات جاگدی آ، اوہ دن جاگدی آ، اوہ تے ایہہ دیکھدی آ کہ کوئی میرا بندہ میرے ول نوں رجوع کرے، میرے کولوں منگے۔ سانوں منگنا نہیں آؤندا، اسیں اوہدے اگے جھکدے نہیں، اسیں اوہدے لاگے نہیں جاندے۔ پنج ٹائم اذان ہوندی آ، رب واجاں ماردا، حی علی الفلاح، حی علی الفلاح دیاں صداواں ہوندیاں نیں بئی بندیو، فلاح ایدھر لبھدی آ، فلاح ایس اللہ دے گھر چوں لبھدی آ، اسیں اوس پاسے نوں جاندے ای نہیں۔ اللہ تعالیٰ دی ذات تہانوں ساریاں نوں ہدایت دیوے، توفیق دیوے، آپدے حفظ و امان چ رکھے۔ تہاڈے بخت جیہڑے ہیگے اوہ بلند ہون، ترقیاں پاؤ، بچے منزل مقصود تے پہنچن۔ آباد رہو۔ اللہ حافظ۔